کچھ راز نے ظاہر دنیا تے، کچھ راز اجے وی راز او دے خاکم نوری مکھڑے تے پے پڑ دے نین نوازن تے جڑے وچھڑن پاک محبوب کولو کدو منگ دے عمر درازن او بھلا کیویں غریب ہو سکدن او جڑے آپ غریب نوازن بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ پھل ککردہ جنہ حسین ہوئے کدی کلی دی ریس نہیں کر سکدا لکھ سخیے یارو میرے سونے دی تلی دی ریس نہیں کر سکدا تے لکھ بیس وٹھا ابلیس آوے او دے ولی دی ریس نہیں کر سکدا حاکم میرے حضور تا ایک پاسے ہوں کوئی علی دی ریس نہیں کر سکدا بلغ العلا